حضرت دو ہفتوں سے زیادہ وقت سے وسوسے بہت زیادہ آ رہے ہیں اور دل پر ہر وقت بوجھ رہتا ہے اور کسی چیز میں دل نہیں لگتا. دعا اور پھر وظیفہ ارشاد فرمائے. دعا بکوم و وظیفہ خدا غدا چاہے حسن حسین اموائے او حزب اللطف اموایا معمولات یومیہ کے چکم وظائف تیا غکاوا دغا حسن حسین او دا حزب اللطف پکیم دی نور وظائف ام دی سلسلہ مبارک وایا یو وخم وایا دو وقت وایا داغی پا برکت بے ارزان دا پار دعا گانے وارا دی طول و حضارات دی نمونو نرستو بیا دخپل زان دا پار ارحم الحکیر فکیر احکر الدراویش بیا خپل نم اخلا و بیا داغی نرستو اگا دعا وایا اللہ تعالیٰ با دی اغی سرم جوڑ کی وسوسی جا در تک نوریم بیا رازی نو حدیث کی چکم وزیفہ دا اغا کوا اللہم اجعل وساویس قلبی خشیتک و ذکرک واجعل حمتی و حوایا فی ما تحبو و ترضا دا وزیفہ دا لئی بے در طبیعہ انشاءاللہ علی کیوں دا وزیفہ کوئی چسوکو مہا بلکہ اسیم دا پکار دا لئی خدا غشانم کوم سہارا و ماہام کے دا نور وزیفو پر میانس کے راولم اجتماعی وظائفو کدا منگ ندا شاملہ کرے خو پکار دا چھ دا ملگری وائی باقی وسوسے رازی نو وسوسے خو جو اندی بندہ تا او نیک بندہ تا دیر رازی نیک بندہ تا او جو اندی بندہ تا رازی چھ بندہ پوئے یا نیک وی یا عبادات کئی یا ذکر کئی نو آگا تا مختلف قسمہ وساویس رازی مثال ویدا سے دے لگا بندہ زمکہ کے دو کوئی وی رادو کی او کوئی کنی او دا غی نمخ کی اغلہی رو دی ورپسی بیا سپا امرو دی دا وسوسی پشان دا اغلہو دی بیا ورپسی انشاءاللہ اغا برکات و فیوزات اغا محسوسی مراقبہ دیرہ کوا اغی سر با دی دا وسوسی ختمی شی دا وزیپا ام کوا انشاءاللہ.